aynu wa ajmala min kalam talil nisa o khulq ba mubarra am min kulli aibin ka annaka qad khulq ba kama tasha o allah de pa paigambar wa ahsana min kalam talakat aynu التنوین و تنقید و تنقید و تعظیم اللہ کریم کے بعد پیغمبر کی تعریف حضرت حسان کر رہے ہیں تنوین نگرا کی تنوین تعظیم کی جا کے کہتے ہیں وہ احسن من کلم تر کا تو عینوں وہ اجمل من کلم تر دن سا تنوین جتھے آ گئی ہے اتھے مولیاں دیا کھیا علماء دیا کھیا مفتیاں دیا کھیا غوثاں دیا کھیا قطباں دیا کھیا افتادن دیا کھیا اوتادن دیا کھیا بے مثالاں دیا کھیا صالحین دیا کھیا افتاد دیا اکھیا اجداد دیا اکھیا معال دیا اکھیا ما یعود دیا کھیا عرش مولا والے دیا کھیا نوریاں دیا کھیا نالیاں دیا کھیا خود اللہ دی اکھ وچ آ جائے احسن من کلم تر کا تو عینوں تیرے جیسا او محمد رسول اللہ تیرے جیسا حسین اج تک کسے اکھ نے بھی نہیں دیکھیا اللہ دی اکھ نے کنجے نہیں ویکھیا اس ہاتھ نہیں ویکھیا جے اللہ نے پیدا جو نہیں کیتا جے پیدا نہیں کیتا تا ہے ہی مٹھو کوئی نہ اس جہان چے نہ اللہ دی دکان چے جد ویکھیا کسے نہیں تیرے جیسا حسین کوئی نہیں وا اجمل من کلم تن نسا اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ تیرے جیسے اعلی جمال والا ابیض رنگت والا اتنی ابیض رنگت کہ ابو جال بھی بیٹھا ہے نال دی پارٹی بھی ساری بیٹھی ہوئی ہے آپس وچ بیٹھے پیا دین ہور تا اساں آپس وچ بیٹھے ہاں مت محمد دے بارے کوئی گل کریے اے دی دعوت مننی شرنی کوئی نہیں لیکن محمد حسن بھی کیا حسن ہے ابو جالا تے سنو لوگو میرا محمد تا سب تو وڈا دشمن ہے لیکن میں تانوں دسا محمد دے بارے ما محمد مینو اللہ کی کلا پا کی قسم ہے اس بیت اللہ کے مالک اللہ کی قسم ہے میری اس اکھ نے اج تک محمد جیسا سونا نہیں ویکھیا سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر کمال محمد پاک دے مخالفین بھی اس چیز دا اقرار کر رہے ہیں محمد دا حسن بناوان دی چیز نہیں محمد دی صورت دے اندر مقابلہ نہ کر محمد دی سیرت تو اپناوان دی کوشش کر محمد پاک نے کیڑا کیڑا کام کیتا ہے فیلو ہو و ترکہ ہو سنت جڑا کام اللہ نے پیغمبر کیتا ہے اس نو کرنا سنت ہے جڑا نہیں کیتا اس نو نہ کرنا سنت ہے اس واسطے حسان نے دو وی گلا کٹیاں کر دتیاں وا اجمل من کلم تن سونا یا رسول اللہ اج تک کسے اکھ نے جنے اج تک کسے ماں جنیا بھی کوئی نہیں اس ویلے جبریل بھی آکھے ہونے یار یا اللہ اے حسان کھلا گلا کریں دے اے حسان نے یا تا طائف دیکھے ہمیں یا تا اس مدینہ دیکھا ہونے یا تا اس مکہ دیکھا ہونے یا اس بدر دیکھے یا احد دیکھے اینا تو علاوہ اس کا کوئی جگہ ڈٹھی بھی کوئی نہیں ایک میں آ سکتا ہے جے محمد دے نال دا سونا نہیں اللہ دے پاک پیغمبر دی تعریف اتنی ہے یا اللہ میں جبریل بھی اے گل کرے نا میں نے آج میں آدم تو لے کے عیسیٰ پیغمبر تک رسول دیکھن بٹے بٹے دیکھن لیکن تیرے محمد دے سونا میں جبریل بھی کوئی نہیں دیکھ ورفانا بلند کر دیتا ہے جیڑا مقام بھی ہوئے محمد کا ذکر بلند محمد کا ذکر بلند اتنا بلند ہے
محمد پاک کا اپنے مقام دے اوپر رہ گیا جو محمد پاک دے نال کسے انسان کی نسبت ہو جائے اس نسبت والے انسان نو اتنا اعلی مقام مل جائے اللہ اللہ اتنا اعلی مقام مل جاتا ہے کہ چڑھتا زمین دے اوپر تے قدماں دی آواز بہشت دے بری چوں آندی ہے تے رنگ دا وی کوڑا نسل دا وی حبشی لیکن توے زمین تے تے چپلن دی آواز بہشت دے اللہ اللہ وَمَنْ يَكُمْ بِرَسُولِ اللَّهِ نِسْبَتُهُ وَمَنْ يَكُمْ بِرَسُولِ اللَّهِ نِسْبَتُهُ تَعْفَزُهُ الْأُسُودُ وَتَهْدِي صُوبَانُ شاید آتے جڑے بندے نو محمد پاک دے نال نسبت ہو گئی ہے محمد رسول اللہ دے نال تعلق ہو گیا ہے اس دا کے حال ہے اللہ دے پاک پیغمبر دے صحابہ کرام سفر دے دوران ایک جنگل دے اندر رات آ گئی ہے گل سمجھ آ گئی تنگ تے نہیں ہو گیا کچھ تواڈے چ بندے دے چہرے این منو ہوندے پے نے جویں غصے بیٹھے گھروں پھر کے نہیں آئے ہیں سارے سولہ صفائی نال بیٹھے ہو جڑے سولہ صفائی نال نہیں بیٹھے ہاتھ چ کھڑا کرو ٹھیک ہے جی بابے دعائی دے دیتی کہ بھائی تھکے ہوئے سان کوئی اللہ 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 کے بعد پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام سفر دے وچ تے جنگل دے وچ ہک رات آ گئی ہے کی ہو گیا رات آ گئی ہے جنگل دے اندر تے جنگل دے وحشیاں دی آواز آدیاں پئیاں بھیڑیے دی آواز شیر تے چیتیاں دی آواز سب تے وڈے وڈے اجدہا وی اس علاقے چ موجود ہیں اس ویلے صحابہ اللہ دے پاک پیغمبر دے آپ سوچیں چ پے گئے کہ اس جگہ دے اندر پڑاؤ پا لواں ساڑے واسطے خطرے تو خالی کوئی نہیں ہے اس واسطے کچھ نہ کچھ بندوبست کرنا چاہیے اپنے اس پڑاؤ کے ارد گرد وڈا دائرہ لا دیتا ہے دائرہ لا کے اعلان کریں دن حشرا اپنے مقام دے اوپر موجود ہو سن گنو نہ نو منو خدا نے محمد اسا محمد غلام ہیں اسا کون ہیں ایک تا اج غلام ہیں غلام رسول نے موت دی دو اس نو موت قبول ہے اللہ دی قسم ہے حضرت موت آوے تے قبول ہے نبی دی غلامی وچ کوئی نہیں ہے کہ تو اللہ کے پاک پیغمبر دے کول ویسے ہیں محمد پاک کی شریعت کا بیڑا غرق کر کے رکھ دیتا ہے اکھے جی نبی دا میلاد منایا ہے سب تو پہلے ابو لہب نے منایا ماشاءاللہ چکی نسبت دے دیتے مبارک ہوئے دینو ہر کسی کو اپنی اپنی نسبت ہو مبارک ہوئے سنے سئل النبي صلى الله عليه وسلم في صوم الاثنين اللہ دے پاک پیغمبر نو پوچھے صحابہ کرام نے مسلم شریف دی حدیث ہے اللہ دے پاک پیغمبر نو پوچھے صحابہ کرام نے یا رسول اللہ تسا سوار والے دن دا روزہ کیوں رکھیں دے ہو اللہ دے پاک پیغمبر فرما دین فی ہے ولد تو وفی ہے انزل اس دن دے اندر میں
محمد دی پیدائش بھی ہوئی ہے تے میرے تے قرآن بھی نازل ہوئے میری پیدائش تے میرے تے قرآن نازل ہون والی نسبت تے پیش نظر میں سنوار دا روزہ رکھنا کی کرے نا روزہ رکھنا تھا تو سارے ماشاءاللہ مسلمان بیٹھے ہو تے جس دن روزہ ہوگے تو اس دن عید کے دی ہوں دیئے اور جے بولو شیطان دی عید ہوں دیئے جس دن روزہ ہوگے اس دن عید شیطان دی ہوں دیئے اور عید والے دن روزہ بھی شیطان دا ہوتا ہے اللہ دے پاک پیغمبر نے سنوار نو اپنی پیدائش والے دن نو روزہ رکھیا ہے ایک ایک رہن دے اے حلوے کھاندا ہے اے چاول کھاندا ہے شریمیاں تقسیم کرندا ہے میلاد تے جلسے کڑندا ہے تیرے جلسے دا وجود کہے مقام تے موجود ہے اپنے تب ادب دے دائرے دے اندر رکھ کے میں تیرے کو سوال کر رہا محمد پاک دے صحابہ کرام تو اس سنت والے نمونے نو پیش کر اللہ دے پیغمبر دے صحابی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی